سرائیکی مبلغ دعوت اسلامی کو آج ہم نے بلایا تھا، طالب علم بھی ہیں، کچھ سرائیکی زبان میں ہمارے عاشقان رسول کو آج ٹیلی تھون کے حوالے سے کچھ مدنی پھول دیجیے۔ الحمدللہ عز و جل عاشقان رسول دی مدنی تحریک دعوت اسلامی پوری دنیا دے وچ 107 شعبہ جات دے وچ دین اسلام دی خدمت کرنی پئی ہے تے تساں اے مدنی تحریکوں جیڑا بھی چندہ دیندو اون دی شرعی تے تنظیمی رہنمائی دے نال ان کو خرچ کیتا ویندے۔ ظاہر ہے کہ 107 شعبہ جات مکمل دا تعارف اگر کرایا ونجے تو اے ممکن نہیں، کیونکہ وقت اتنا گھٹ ہے، زیادہ وقت بھی کو نہیں۔ انہیں 107 شعبہ جات دے وچوں اساں 2 شعبے گھندوں کہ جنہیں دا علم دین دی اشاعت واسطے، علم دین کو پھیلاون واسطے بہت بڑا کردار ہے، وہ بہت بڑی اہمیت دے حامل ہیں۔ انہاں 2 شعبے نے وچوں ایک شعبہ ہے جامعۃ المدینہ۔ جامعۃ المدینہ دے وچ عالم تے عالمہ بڑھائے ویندے، عالم کورس کرائے ویندے تے مفتی بنائے ویندے تے دوجا شعبہ ہے مدرسۃ المدینہ۔ مدرسۃ المدینہ دے وچ قرآن پاک حفظ کرائے ویندے، ناظرہ قرآن پاک پڑھائے ویندے، سنت دی تعلیم دیتی ویندی ہے تے اخلاقی تربیت کیتی ویندی ہے۔ جامعۃ المدینہ کو اگر کیتا ونجے، جامعۃ المدینہ کا اگر تعارف کیتا ونجے تو الحمدللہ عز و جل دعوت اسلامی نے نہ صرف پاکستان دے اندر بلکہ پاکستان دے علاوہ باہر ملک جڑے دوجے ملک جویں کہ سری لنکا، بنگلہ دیش، ساؤتھ افریقہ، یو کے، امریکہ، انہاں دے وچ بھی الحمدللہ عز و جل تقریباً 775 جامعۃ المدینہ بنے تو انہاں جامعۃ المدینہ دے وچ پڑھن والے اسلامی بھیڑی تے اسلامی بھراواں دی تعداد جڑی الحمدللہ عز و جل تقریباً 64,421 ہے۔ تے انہاں کو پڑھاون والے استاد تے اتھاں کم کرن والے خادمین دی تعداد تقریباً 5,857 ہے۔ تے ہن تک الحمدللہ عز و جل اس سن تو سب بہت بڑی خوشی تھی سے کہ دعوت اسلامی دے بنے ہوئے جامعۃ المدینہ دی طرفوں جڑے اسلامی بہن تے اسلامی بھرا عالم کورس مکمل کر چکے ہیں انہاں دی جڑی تعداد ہے الحمدللہ عز و جل تقریباً 8,697 ہے۔ یہ تے جامعۃ المدینہ۔ ہن گھن گھن دوجے شعبے کو جہاں دے وچ قرآن پاک حفظ کرائے ویندے، چھوٹے بال تے بالڑیاں کو قرآن پاک ناظرہ پڑھائے ویندے، سنتاں سکھائے ویندے، اخلاقی تربیت کیتی ویندی ہے، وہ شعبہ مدرسۃ المدینہ۔ ماشاءاللہ الحمدللہ عز و جل دعوت اسلامی نے پاکستان دے باہر دوجے ملکاں دے وچ تقریباً 3,790 مدرسۃ المدینہ بنے تے انہاں مدرسۃ المدینہ دے وچ الحمدللہ عز و جل تقریباً چھوٹے بال تے چھوٹیاں بالنیاں جڑے حفظ قرآن کرنے پین، ناظرہ قرآن پڑھدے پین، انہاں دی تعداد 1,69,257 ہے۔ ارے واہ بھائی واہ۔ تے انہاں کو پڑھاون والے استاد صاحب یعنی قاری صاحب تے اتھاں کم کرن والے خادمین انہاں دی تعداد ہے تقریباً 9,242 ہے۔ تے ہن تک الحمدللہ عز و جل تساں کو سن تے بہت بڑی خوشی تھی سے اور تساں حیرت وچ پے ویسو کہ ہن تک الحمدللہ جڑے چھوٹے بال تے چھوٹے بالیاں نے قرآن پاک حفظ کیتے انہاں دی جڑی تعداد ہے تقریباً 80,771 ہے۔ کیا بات ہے۔ یہ تو تھی کہ وہ کہ جنہاں نے حفظ کیتے اور جڑے طالب علم تے جڑے بال تے بالیاں نے قرآن پاک ناظرہ مکمل کیتے الحمدللہ عز و جل یہ جڑی تعداد ہے اس کو حیرت دے ساڈے سے کہ ان جڑی تعداد ہے 2,42,028 ہے۔ یہ تو ہے کہ بھئی اتنی تعداد جنہاں علم دین حاصل کیتا قرآن پاک پڑھیا، اچھا اتنی تعداد وچ وہ فارغ بھی تھنے پین انہیں حاصل کاروی کی دے کوئی پڑھدے بھی ہیں تو صاف ظاہر ہے کہ انہاں دا خرچہ بھی ہو سے تو انہاں دا جامعۃ المدینہ تے مدرسۃ المدینہ صرف انہاں 2 شعبے دا سالانہ خرچہ ہے تقریباً 2.5 ارب روپے ہے۔ یہ جڑا 2.5 ارب روپے ہے یہ انہاں مدرسۃ المدینہ تے جامعۃ المدینہ دی تعمیر دے علاوہ یعنی کہ انہاں کو بناون دے علاوہ صرف انہاں دے وچ جڑے اسلامی بہنی تے اسلامی بھرا تعلیم حاصل کرن دے پین پڑھتے پین انہیں دا کھاون پیون انہیں دا رہن سہن تے انہاں کو پڑھاون والے استاد صاحب تے اتھاں کام کرن والے خادمین دا صرف انہاں دی تنخواہ دا خرچ ہے، باقی تعمیرات دا او جڑا خرچ ہے او الگ ہے۔ تے یہ سنہری موقع ہے میں تساں کو بھی عرض کرے ساں کہ تساں بھی دین کو پھیلانے واسطے دین دی اشاعت واسطے دعوت اسلامی دا ساتھ دیو، دعوت اسلامی دی مدد کرو کیونکہ یہ تو سارے واسطے ایک صدقہ جاریہ تھی ویسے امیر اہل سنت دامت برکاتہم العالیہ نے بھی دعا ارشاد فرمائی ہے، آپ فرمیندے کہ اے اللہ عز و جل جیڑا بندہ دین دی پھیلاون واسطے دعوت اسلامی دا ساتھ دے تے تقریباً گھٹ کنے گھٹ 1 یونٹ دے دعوت اسلامی کو تا اون کو مران دے ٹائم آقا علیہ السلام دی اپنے پیارے میٹھے نبی علیہ السلام دی زیارت نصیب فرما، آقا دا دیدار کرا۔ یہ دعا کو حاصل کرنے واسطے تے دین اسلام کو پھیلاون واسطے دین اسلام دی تشہیر واسطے دین اسلام کو
वधावण वास्ते तालिब इल्म इत्थे पढ़दे पे इस्लामी भेणी इस्लामी भरा उन्हें दी मदद वास्ते दावत माशाअल्लाह। इस्लामी नाल तावन करो दावत इस्लामी को टेलीथॉन माशाअल्लाह, माशाअल्लाह। नंबर स्क्रीन ते चलदे पे उसन सा देखदे पे उसो उथा अपने यूनिट भी जमा कराओ क्या उथा बात नाल बस्ते लगे पे स्टॉल रहीम यार खान जी हाजी असलम साहब बैठे हैं उथा भी आते उसा जमा कराओ मैं उम्मीद सुभान करना अल्लाह, कि तुसा टेलीथॉन दा ज्यादा ने ज्यादा दावत इस्लामी दी मदद करे सो माशाअल्लाह माशाअल्लाह तुसा भी साढ़े नाल ताउन कयो माशाअल्लाह क्या बात है बहुत खूबसूरत अंदाज में सराइकी इस्लामी भाई अच्छा मैं हालांकि हमारे पास एक और मदनी इस्लामी भाई भी हैं वो भी सराइकी बहुत अच्छी बोलते हैं लेकिन ये तालिब इल्म है मैं बताना ये चाह रहा था कि जामियतुल मदीना के अंदर जो तलबा है उनका टैलेंट क्या है उनका कॉन्फिडेंस लेवल क्या है बेटा आप कौन से दर्जे में पढ़ते हैं दर्जा खामी सर 5वें दर्जे में पढ़ते हैं कौन से जामिया में मरकजी जामत मदीना फैजान मदीना माशाअल्लाह और कहाँ से ताल्लुक है आपका रहीम यार खान रहीम यार खान से ही ताल्लुक है तो चलें आप देखें कि पूरे पाकिस्तान के गुलशन के महकते फूल हमारे पास हैं और माशाल्लाह दावत इस्लामी उनकी तरबियत कर रही है उनकी आबियारी कर रही है और फिर आगे जाके वो क्या बनते हैं माशाल्लाह मुफ्ती अली असगर साहब हमारा दरमियान जलवा फरमाए अल्लाह ऐसे उलमा की कसरत फरमाए और मुफ्तियान किराम की कसरत फरमाए मुफ्ती साहब को मरहबा कहते हैं मुफ्ती साहब पहले तो आप ये बताएं कि आपने पहले भी हम हर बार